السلام علیکم، میں جناب تہاڈا اپنا علی نواز چدھڑ، تے میں امید کردا سارے بھرا ٹھیک ہوسن۔ اج اک نکی جیہی عرض لے کے آیا، ٹائم we short جیہا، میں کہیا چلو تھوڑی جیہی ویڈیو بنا دیویے چھوٹی جیہی اک۔ اچھا، گل ایہہ ہے بھئی میں کوئی نہ سیاسی بیان بازی نہیں کر رہیا، نہ کسے دی مطلب طرفداری کر رہیا، نہ کوئی اس طرح نہیں سمجھنا۔ عرض ایہہ ہے کہ سڑکاں تے جیہڑیاں ساڈے مین روڈ ہن نا، اوہ مہر صاحب ہوراں بنوا دتیاں، ایم پی اے صاحب۔ ہن مطلب تقریباً ساڈے حلقے دے وچ نا جیہڑے مین مین روڈ ہن، سارے تقریباً بن گئے۔ تے ہن اوہ ہک نا سانوں وی کم کرنا چاہیدا۔ چلو، اوہ تاں انہاں دی مہربانی، حکومت دی مہربانی، جیہڑے اوہ سانوں اک سہولت بن گئی ساڈے واسطے۔ سانوں ایہہ کرنا چاہیدا بھئی جتھے جتھے کسے زمیندار دی بھوئیں ہوندی ہے نا، سڑک دے نال، جتھے جتھے، اوہنوں چاہیدا ہے بھئی اوتھے نال نال رکھ لا دیون سڑک دے۔ جتھے جتھے کسے دی ہوندی، وگھا، کلہ، مربعیاں دے حساب ہوندی ہے، تاکہ اک تاں خوبصورتی بن جاوے، اک ساڈا جیہڑا ماحول ہے نا، اوہ آلودگی توں بچ جاوے۔ تے اس طرح اگر نال سڑک دے نال نال درخت ہوون تاں سڑک جیہڑی اوہ کٹاؤ دا وی شکار گھٹ ہوندی ہے۔ ایہہ نکی جیہی عرض آ بھئی سانوں چاہیدا ہے بھئی چلو، اوہ تاں انہاں دی مہربانی جیہڑی سڑک بن گئی، اسی اپنے طور وی کجھ کریے۔ بھئی جتھے جتھے وی مین روڈ دے نال کسے بھرا دی وی بھوئیں ہوندی ہے، جیہڑے زمیندار دی وی ہوندی، اوہنوں چاہیدا ہے بھئی چلو یک لخت نہیں نا، تے کوئی تھوڑے تھوڑے کر کے نا اوتھے نال نال رکھ لا دیون۔ انہاں رکھاں دا سانوں وی فائدہ تے آون والی نسل نوں وی فائدہ ہے۔ ایہہ عرض آ نکی جیہی، جے اگر پسند آئی ہووے تے مڑ ویڈیو شیئر کر دیوے اگے دوستاں تک۔ تے مہربانی ویڈیو ویکھن۔